السلام علیکم، جمعہ مبارک۔ کیسے ہیں آپ سب؟ خیریت سے ہیں؟ ٹھیک ٹھاک ہیں؟ جمعہ پڑھ چکا ہوں اور الحمدللہ سے آدھا دن گزر چکا ہے اور شام ہونے کو ہے، 3:30 ہو چکے ہیں۔ موڈ نہیں تھا، لیکن میں نے کہا، جب میں نے ابھی، جدوں میں ہن کھولیا نا یوٹیوب سٹوڈیو، تے اوہدے چ جیہڑے سن نا ویوز بڑے گھٹ سن، فیر دل نوں کچھ ہویا، فیر میں کہیا چلو بنا ہی لئیے، ولاگ تیار کر ہی لئیے۔ تے اسی آفس بیٹھے ہاں جناب، موسم جیہڑا نا 50-50 ہے، بدل تے بنے نیں لیکن وس نہیں رہے، تے وسدے وی نہیں پئے، تے کوئی گرمی جیہڑی ہے حبس اوہ بہت زیادہ ہے۔ اور آفس چ کافی رونق لگی ہے۔ کجھ اونج وی راہواں اوکھیاں سن، کجھ گل وچ غم دا طوق وی سی، کجھ شہر دے لوک وی ظالم سن، کجھ سانوں مرن دا شوق وی سی۔ تے اج ایہہ شعر جیہڑا ہے نا، ایہہ بندا وی ہے۔ آواز گھٹ کریں یار۔ ساڈے صدر صاحب بڑے پریشان نیں تے انہاں نوں ایہہ شعر جیہڑا اوہ میں لایا وے۔ سناؤ، کی حال جے؟ ٹھیک ہو؟ تے تسی کیوں بھجی لومڑی آ رہے جے بیٹھے ہو؟ اسی جناب تاں بیٹھے ہاں کہ اسی کیوں بیٹھے ہاں۔ ہیں جی، صدر صاحب تیاری کر رہے نیں جی، ماشاءاللہ۔ ایہہ ویکھو نا جناب، ایہہ چیزاں جیہڑیاں نیں نا، ایہہ یوٹیوب فیملی دی تے سمجھ لے۔ کی نیں؟ کی نیں یوٹیوب فیملی دی؟ ہیں؟ زور دی بول۔ فیورٹ نیں، ٹھہر جو جی۔ تیار کر کے دینے آں ہن۔ تیار نہیں نا، میں آپوں کرنا یار، میں۔ چلو دیو نیں، دیو نیں۔ فیورٹ نیں جی۔ لو جی جناب، ایہناں دے مٹھی چٹنی زیادہ پا، ایہہ دہی آلی، ایہہ چنے آلی۔ جس ٹائم میں نا ایہہ جیہڑے باہر نیں نا، باہر دے ملکاں چ جیہڑے یوٹیوب فیملی نیں، مزے سلاد ہے، انہاں نے جس ٹائم میں ویکھنا نا ایہہ سموسے تیار ہوئے نیں، تے فیر اوئے ہوئے ہوئے ہوئے، چپ ہی کر جا۔ کسے تینوں دعاواں دینیاں نیں تے کسے گالاں کڈھنیاں نیں۔ مینوں بھائی دعاواں ہی دینیاں۔ تینوں دعاواں دینیاں نیں۔ ایہہ چیز جناب صدام صاحب نے پلیٹ تیار کر دتی ہے سموسیاں دی، تے کھانے جے تے منگوا کے کھا لوو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ویری گڈ، ویری گڈ۔ موسم بڑا پیارا ہے، ہوا چلدی ہے پئی، تے اسی وی بائیک تے نکل آئے ہاں۔ تے ایہہ نہ ہووے واپسی تے جیہڑا بارش شروع ہو جائے۔ ہو جانی ہے۔ بارش شروع ہو جانی۔ لو جی، ہم آج آ گئے ہیں کنارہ، غین غبارہ فے فوارہ، اور یہ رہا کنارہ۔ بہت رش ہے اور ہوا بھی سردیوں والی ہے، رائٹ؟ بہت زیادہ رش ہے، رائٹ۔ ہتھ چھڈ کے چلاندا پیا۔ نہیں، نہیں، نہیں۔ انسان بننا۔ دریا چ پانی ویکھ لوو جناب، بہت زیادہ آیا وے تے بلکہ آ وی رہیا وے۔ اج رات نوں جیہڑا ہے، سیلاب دی جیہڑا اوہ پیش گوئی وی ہے یا محکمے دی طرفوں جیہڑا اوہ وارننگ وی ہے۔ تے پانی دی سپیڈ چیک کرو تے اللہ پاک ساریاں نوں اپنے حفظ و امان چ رکھے، کیونکہ کوئی وی مسئلہ درپیش ہوندا ہے، گورنمنٹ آئے جائے، مطلب موسمی ماحول اچھا ہووے، برا ہووے، سائیڈ ایفیکٹ جیہڑے ہوندے نیں نا، اوہ عوام واسطے ہی ہوندے نیں، تے عوام چوں وی غریب لوکاں واسطے ہی ہوندے نیں، ٹھیک ہے نا؟ تے میرے خیال چ گورنمنٹ دا جیہڑا سی نا کہ کوئی غریب آدمی رہن نہیں دیاں دے، اللہ دے حکم نال سارے ہی مار سٹن دے۔ جیہڑے حالات جا رہے نیں نا، اللہ تعالیٰ ساریاں نوں اپنے حفظ و امان چ رکھے۔ سیٹاں ایویں نہیں لبھدیاں، محنتاں کرنیاں پیندیاں نیں چائی صاحب، کمپین کرنی پیندی ہے، کرسیاں دے آلے دوالے پھرنا پیندا ہے۔ ہیں؟ Live concert, live music. ہمارا ٹارگٹ تو پورا ہو گیا تھا، تو ابھی بچوں کو لے کے آیا ہوں، گھر گیا ہوں تو بچے کہہ رہے تھے، "ابا، سانوں وی لے کے جاؤ، اساں وی جانا ہے۔" تو خیر، میں چھوٹے بچوں کو لے کے آیا ہوں، کیونکہ دوسروں کو میں نے پھر صبح لے کے جانا تھا، انہوں نے اسکول کی شاپنگ کرنی تھی کچھ۔ تو میرے ساتھ آیا آج ماشاءاللہ سے معظم علی اور محمد سلمان امام علی، عالم علی اور قاسم علی، ٹھیک ہے۔ اور ٹھیک ہے نا، تو میں یہ دکھاتا ہوں آپ کو جی۔ یہ آیا ہے پیارا سا بیبی محمد سلمان۔ سلمان، کدھر آئے ہو؟ کدھر آئے ہیں؟ یہ پلیشیل تو نہیں ہے۔ ہاں، کیا آرڈر کیا آپ نے؟ برگر اور جوس اور آئس کریم کوئی نہیں کھانی۔ یہ رہا جی عالم علی بٹ۔ ادھر جاؤ۔ عالم علی، آپ نے کیا کھانا ہے؟ Happy meal. ٹھیک ہے۔ ہاں جی، قاسم علی بٹ۔ میں تو خالی ہیپی میل اور بوتل بس۔ بوتل، سوڈا کوئی نہیں، میں نے بوتل کوئی نہیں آرڈر دتا۔ اچھا، جوس دے دو۔ مائلو، کیونکہ پھر سارے گلے خراب ہوندے تہاڈے۔ اور یہ رہا میرا پیارا سا منا سا بیبی امام علی۔ ادھر دیکھو امام علی، امام علی ادھر دیکھو۔ امام علی۔ کیا کھانا ہے آپ نے؟ Happy meal. کیا کھانا ہے؟ ہیں؟ یہ بچے پلے کر رہے ہیں جی۔ یہ چھوٹا سا پلے لینڈ ایریا بنا ہوا ہے۔ پھر ہم نے سب سے اوپر جانا ہے۔ میری بات تو سنو، سب سے اوپر جا کے مجھے بولنا ہے، او، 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 او کرنا، ٹھیک ہے؟ میں بھی آپ کو سب سے اوپر ملوں گا۔ ٹھیک ہے؟ آپ لوگوں نے امام علی، امام علی، آپ ادھر فائٹنگ کرو۔ Boxing champion. امام علی۔ یہ دیکھیں کیسے چڑھ رہا ہے، سلمان نیچے ہوا ہے تو پھر وہ اوپر گیا ہے۔ کیسا ٹرک آزمایا ہے، سلمان اس کی ہیلپ کر رہا ہے تو وہ پھر امام علی اوپر جا رہا ہے۔ جانے دو نا قاسم، چھوڑو اس کو، وہ خود جا رہا ہے تو جانے دو۔ اور یہ دیکھیں، یہ میرا بیٹا، ادھر آ پہلے۔ یہ پوری سونے کی تیاری میں تھا، شلوار پہن کے، تو پھر کہہ رہا تھا میں ڈریس چینج کر، میں کہا نہیں، اس طرح ہی چل میرے نال۔ ادھر دیکھو ذرا، ادھر سیدھا ہو، سیدھا ہو۔ یہ چل اب جا، مزے کر۔ امام علی آ جاؤ، آرڈر آ گیا۔ امام علی آ جاؤ، آرڈر آ گیا۔ چلو پھپھو پاس، آرڈر آ گیا۔ چلو قاسم، عالم آ جاؤ، سلمان آ جاؤ، آرڈر آ گیا۔ سلمان بھی آ گیا۔ چلو، چلو، چلو۔ اور جی، یہ رہی بچوں کی ہیپی میل اور یہ رہے مائلو۔ چلو سلمان، شروع ہو جاؤ۔ یہ کیا ہے؟ بگل ہے؟ ہاں، ہاں، کھاؤ، کھاؤ، کھاؤ۔ ہاں، کھاؤ، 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 اس کے اوپر رکھ دو ٹرے میں۔ یس، شاباش۔ یہ کیا ہے؟ یہ کیا ہے؟ واؤ۔ اور جی، اج میں تہانوں ملان لگا اپنے نئے مہمان نال، جیہڑا اگے ساڈی YT family نوں جوائن نہیں کر سکیا، یا اگے تساں نہیں ملے میرے پیارے جیہے مہمان نال نا۔ تے اج تہانوں اوہ سٹار نال ملانے آں۔ امید ہے تہانوں اچھا لگے گا اوہ سٹار نال مل کے۔ اور یہ رہا ہمارا پیارا سا سٹار معظم۔ معظم، معظم، یہ کتنا پیارا پیارا بیبی ہے۔ یہ میرا پیارا سا بھانجا ہے، لٹل چیمپئن۔ یہ محمد سلمان بٹ کا بھائی ہے۔ معظم، آپ لوگ ضرور بتائیے گا کہ یہ پیارا سا جو ہے نا، یہ چیمپئن، یہ لٹل سٹار آپ کو کیسا لگا۔ آپ نے فرسٹ ٹائم دیکھا ہے، سنا تو ہوگا آپ نے اس کے بارے میں، اور آپ لوگوں کی سب کی دعائیں بھی تھیں محمد معظم کے لیے۔ میری آواز ہی بدل گئی ہے، مجھے سمجھ نہیں آ رہی تھی کہ میں کیا کہنا ہے۔ موجی، اور میں اس کو موجی کہتا ہوں۔ ہاں، کھاؤ۔ اور یہ لیفٹ ہینڈ زیادہ یوز کرتا ہے۔ کیچپ بھی ہے، چلو آپ کھاؤ، برگر کھاؤ اپنا۔ ہاٹ ہے۔ شاباش۔ آ رہی ہے، آ رہی ہے میرا پتر، آ رہی ہے تہاڈی آئس کریم۔ آ رہی ہے، آ رہی ہے، آ رہی ہے۔ لو جی، ایہدے نال ہی ولاگ دا اختتام کرنے آں ہن۔ تے میں تے اپنے واسطے نا اج سب وے کھاواں دا، لینے آں اوتھوں سینڈوچ کوئی پیری پیری۔